مل گیا۔ مٹھائی خریدن توں بعد اسیں ہن آئے آں جناب اسیں پھل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسیں؟ امید کرنے آں کہ تسیں بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسیں وی بالکل ٹھیک ٹھاک آں اور ساڈی اللہ دی دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسیں اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اسیں جناب جا رہے آں برات دے اپر اور ایہہ برات جا رہی اے بڈیانہ توں ظفروال۔ تے تسیں ویکھ سکدے او، ایس ویلے اسیں گڈی دے وچ موجود آں تے اسیں جناب تہانوں رستے دے وچ ظفروال روڈ دے جیہڑے مناظر نیں، اسیں اوہ تہانوں دکھانے آں۔ تے گڈی جیہڑی اے فل مہماناں دے نال، سواریاں دے نال بھری اے۔ تے آؤ جناب، ہن تہانوں اسیں روڈ the view دکھائیے۔ اسیں پہنچن والے آں نالہ ڈیک دے قریب۔ تے آؤ جناب، ہن تہانوں اوہدے منظر دکھانے آں۔ Let's go. چلیے جی عزیز صاحب، چلو جی۔ ایہہ جناب اسیں ہنجری سٹاپ اے، اسیں اوتھے پہنچ چکے آں۔ تے ایس سائیڈ تے وی تسیں ویکھ سکدے او کہ فصلاں دی تیاری جیہڑی اے نا، بالکل مکمل ہو چکی اے اور چند دناں تک فصل جیہڑی اے، اوہدی کٹائی ہو جانی اے۔ اج عید دا تیسرا روز اے اور عیدوں اگلے دن بعد جیہڑی اوہ ساڈی برات سی تے اج ای ولیمہ۔ تے اسیں جناب اج ولیمہ جیہڑا اے اوہ کھان واسطے جا رہے آں، ولیمے نوں انجوائے کرن جا رہے آں۔ تے اسیں تقریباً ظفروال دے قریب پہنچ چکے آں۔ ایہہ جناب ساڈے گڈی دے پائلٹ نیں۔ ہاں جی جناب، خیر خیریت نال پہنچاں گے نا؟ انشاءاللہ جی، کہہ رہے نیں انشاءاللہ۔ ایہہ جناب اسیں ہنجلی پہنچ چکے آں جناب نالہ ڈیک دے قریب۔ تے تہانوں دکھانے آں نالہ ڈیک دے مناظر۔ ایہہ جی نالہ ڈیک اے تے نالہ ڈیک ایس ویلے خشک جیہڑی اے اوہ تہانوں نظر آ رہی اے۔ ایس سائیڈ تے تہانوں منظر دکھائے اور جی ایس سائیڈ تے تہانوں منظر دکھا رہے آں تے ایہہ فرنٹ دے منظر نیں۔ نالہ ڈیک ایس ویلے بالکل جیہڑی اے نا اوہ خشک نظر آ رہی اے۔ ایہہ دیکھ سکدے او تسیں، ایس سائیڈ توں وی دیکھ سکدے او۔ ایس سائیڈ توں تسیں دیکھ سکدے او امروداں دا باغ اے اور اوہنوں گرمی دا جیہڑا پھل اے اوہ لگ چکیا اے۔ تے پچھے ساڈیاں سواریاں جیہڑیاں نا خوب رولا پان ڈئیاں۔ تے ایہہ اگے جناب تہانوں دکھا رہے آں اسیں گندم دی کٹائی۔ ایہہ دیکھ سکدے او، ایتھے گندم دی جیہڑی کٹائی اے، اوہ تقریباً شروع اے۔ کچھ گندم کٹ گھتی اے اور ایہہ کثیر تعداد دے وچ گندم جیہڑی اے، اوہ کٹن والی رہندی اے۔ تے امید اے انشاءاللہ اک ہفتے دے اندر اندر جیہڑی اے نا، گندم دی کٹائی دا مرحلہ جیہڑا اے، اوہ مکمل ہو جائے گا۔ ایس سائیڈ تے تسیں دیکھ سکدے او، لوک اپنی فصلاں دی جیہڑی اے کٹائی، اوہ کر رہے نیں۔ ایہہ جناب دیکھو، اوہ کٹائی جیہڑی اے، اوہ ہو رہی اے۔ ایہہ جناب فیر تہانوں فرنٹ توں جیہڑے، اسیں مین ظفروال انٹر ہو چکے آں اور ایہہ تسیں دیکھ رہے او، ایہہ مین ظفروال دے مناظر۔ ایہہ عیدگاہ روڈ اے جدھروں دی اسیں گزر رہے آں۔ اور ماشاءاللہ، تحصیل ظفروال اک خوبصورت تحصیل اے اور ایہہ اک پڑھی لکھی تحصیل اے۔ ایس تحصیل دے وچ اچھے خاصے سکول اور کالجز نیں۔ ایتھوں دی جیہڑی شرح خواندگی اے، اوہدا وی ریٹ جیہڑا نا اچھا، لٹریسی ریٹ جیہڑا نا اوہ اچھا اے۔ تسیں ویکھ سکدے او برین سائنس اکیڈمی، اوس توں بعد بیکن سائنس کالج، آغا میڈیکل کمپلیکس، مختلف جیہڑے نیں، ایتھے انسٹیٹیوٹ جیہڑے نیں اوہ کم کر رہے نیں۔ اوس توں بعد النساء public school and college Zafarwal, bacon science college, coaching centre, مختلف جیہڑے نیں اوہ تہانوں نظر جیہڑے نیں اوہ آ رہے نیں۔ ایہہ جناب مین ظفروال جیہڑا سٹاپ اے، اوہ تقریباً شروع ہو چکیا اے۔ ایہہ ظفروال دا بازار میرے دائیں اور بائیں تسی دیکھ سکدے او۔ ماشاءاللہ روڈ وی جیہڑا اے اوہ کافی کشادہ اے۔ مارکیٹ عید دی وجہ توں چونکہ بند نظر آ رہی اے، نہیں تے ایتھے بہت زیادہ جیہڑی سی اوہ گہما گہم ہونی سی۔ اس توں بعد جی kids garden school, the scholar school, college and science and commerce, کافی سارے سکول اور کالجز جیہڑے نیں، جنہاں دا میں ذکر کر چکیا ایتھے نیں۔ اس توں بعد مون گرل فش اینڈ باربیکیو، کافی اچھے اچھے اپنا جیہڑا نا کھان پین دے وچ جیہڑیاں دکاناں نیں، باربیکیوز، اوہ وی کافی نظر آئیاں نیں۔ اس توں بعد KKFC، کافی اپنا جیہڑے نا فاسٹ فوڈ دیاں وی شاپاں نیں ایتھے، hot food and bakers and sweets. ذرا اسی ایتھے سٹے کرن لگے آں، ایتھوں لین لگے آں جناب اسی سویٹس۔ ایہہ جناب میرے بھائی جان اور میرا بھتیجا ایہہ لین چلے نیں جناب کچھ مٹھائی وغیرہ جیہڑی اسی اپنے نال لے کے تے جانی اے۔ اور ایہہ سامنے تسی دیکھ سکدے او اللہ چوک، اور اوپر ماشاءاللہ بڑا خوبصورت سلور کلر دے وچ اللہ جیہڑا اے نا اوہ لکھیا ہویا اور خوبصورت چوک اے۔ ایہہ جی ماشاءاللہ تسی دیکھ سکدے او مین اللہ چوک، اور بڑا ہی خوبصورت جیہڑا اے نا چوک ایہہ بنایا ہویا اے۔ جی سر۔ ایہہ جناب سانوں لینڈ کروزر والے ملے نیں تے اوہناں جناب سانوں اشارہ کیتا کہ سانوں وی وچ لے کے آؤ، تے اوہناں نوں وی جناب اسی وچ لیاندا اے تے بڑے خوش ہوئے نیں۔ اور ایہہ دیکھ سکدے او جناب تسی، ماشاءاللہ بہت ہی بارونق بازار تسی دیکھ سکدے او۔ ایس سائیڈ توں جناب تہانوں بازار دیاں رونقاں جیہڑیاں نا تہانوں دکھا رہے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی زبردست اے۔ جناب ساڈے ٹھیکیدار صاحب کھلوتے نیں اور ایہہ میرے بھتیجے شہزاد نیں، اوہ جناب ایتھے کھڑے نیں تے سارے جناب عید نوں وی سیلیبریٹ کر رہے نیں اور شادی نوں وی سیلیبریٹ کر رہے نیں جناب۔ ایس سائیڈ تے تسی دیکھ سکدے او پھلاں دیاں جیہڑیاں دکاناں نیں اوہ کافی تہانوں نظر آ رہیاں نیں اور بازار دے وچ گہما گہمی اے، بہت ساری جناب خوبصورتی جیہڑی تہانوں دکھا رہے آں مین ظفروال دی۔ المشہور بٹ پان شاپ۔ السلام علیکم جی۔ ایتھوں جناب اسی خریدن ڈئے آں مٹھائی، اور ایہہ ماشاءاللہ مٹھائی جیہڑی اے، اچھا، چیک ہو رہی اے پہلاں۔ چلو جی، کرو چیک۔ مزیدار اے۔ کیا بات اے جی، ماشاءاللہ۔ دکان دا وی کافی معیار اے۔ اسی تقریباً دوسری دفعہ ایس دکان دا جیہڑا اے اوہ وزٹ کیتا اے اور اج دوسری دفعہ آئے آں اور دیکھ رہے آں مٹھائی دا جیہڑا نا اوہ کیسا معیار اے۔ مینوں جناب دل والی مٹھائی کھلانی جی۔ ایہہ جناب ماشاءاللہ بہت ہی خوبصورت لاہوری سویٹس اینڈ بیکرز۔ تے ایہہ جیہڑے نیں ساڈے ویسے عزیز اپنے ای نیں، شاید ایہناں نوں ویسے پہچان نہیں اے، ایہناں نوں تعارف کروانے انشاءاللہ۔ مل گیا جی بھائی جان، چینل مل گیا؟ جی، جی، مل گیا۔ سرچ کر لیا؟ ہاں جی۔ جی، ٹھیک ہو گیا۔ مٹھائی خریدن توں بعد اسی ہن آئے آں جناب پھل دی دکان تے، تے ایتھوں لاں گے اسی پھل، تے اچھی جیہی دکان دیکھنا جتھوں اسی پھل خریدنا اے۔ ایس ویلے موجود آں پھل دی دکان تے اور اوتھوں پھل لے رہے آں۔ ایہہ جناب 4 کلو سیب جیہڑے نیں اوہ اسی لے لئے نیں۔ پھل والی دکان توں جی اسی پھل لیا خرید تے دکاندار صاحب ہن کر رہے نیں اوہنوں پیک، تے اسی ہن جا کے ایہدی پیکنگ کرواواں گے مٹھائی والی دکان توں۔ بزرگو، پیار محبت دے نال دسیو کنے پیسے نیں۔ پیار محبت کریو بھائی جان، پیار محبت کریو، یوٹیوب تے جانا جے۔ ہاں جی، تے تہاں چھا جانا تہاڈی دکان نے۔ آپ ای ذرا ہن دسیو بزرگاں نوں۔ چاچا جی، ایہہ میرے ول وی ویکھیو جے۔ ایہہ جی ہن بھائی جان ہونی کر رہے نیں ٹوکری دی پیکنگ، تے ماشاءاللہ بڑی خوبصورت پیکنگ ہوئے گی۔ بہت اچھے جی۔ لو جی، ٹوکری دی پیکنگ ہو گئی سٹارٹ۔ اوپر آ گیا جی کور، پیکنگ ہو گئی مکمل۔ جی بھائی جان، ہو گئی اے جی، بس فولڈنگ۔ اوپر کوئی پھل شل لگانا اے نا؟ جی، بہت شکریہ جی۔ لو جی، اسیں پھل اور مٹھائی دی خریداری کر لئی اے، اوہ لے کے جانی سی پچھے۔ تے ہن اسیں جناب جا رہے آں میرج ہال دی طرف۔ انشاءاللہ جدوں میرج ہال دے قریب پہنچاں گے تے تہانوں جناب اوہ وی مناظر جیہڑے نیں اسیں دکھاواں گے۔ اسیں ظفر جناب، میرے ماموں جان نیں جناب ماموں نواز، اور ایہہ میرے وڈے بھائی نیں بھائی جمال صاحب۔ السلام علیکم جناب۔ السلام علیکم۔ لو جی، اسیں میرج ہال دے وچ پہنچ چکے آں اور ایہہ جناب میرج ہال اے منہاس مارگ اے۔ اور ساڈے ماموں کہہ رہے سن کہ بھکھ بڑی شدید لگی اے تے تساں بڑا انتظار کروایا، تے اسیں جناب سانوں آپے وی بڑی بھکھ لگی۔ 4 وجے توں آؤندے پئے۔ تے ماموں جی، رستے دے وچ دراصل رستہ وی خراب سی تے دوسرا اسیں گھروں نکلے وی تھوڑا لیٹ ای ساں، کیونکہ تہانوں پتہ اے بڈھیاں جیہڑیاں نا اوہ کنی جلدی تیار ہوندیاں نیں۔ وڈا کدے ہنجلی پہنچے اسیں۔ کدوں؟ اج میں فون کیتا گھنٹہ اک۔ آ نہیں، اسیں واقعی اودوں ہنجلی ساں۔ آہو، کی کردے، مٹھائی لیندے ہو؟ نہیں نہیں، مٹھائی اسیں ظفروال توں لئی اے۔ اچھا۔ ہاں جی۔ چنگی لئی اے نا؟ ماشاءاللہ، تسیں کھاؤ گے جناب، مزہ آئے گا، کیونکہ اسیں کھادی اے، وچ اسیں ریکارڈ کیتی اے، کمال دی لاہوری والیاں دی لئی اے۔ اچھا۔ ہاں جی۔ بڑی مہربانی۔ ایہہ جی ماشاءاللہ ساڈی فیملی ساری ایہہ تہانوں نظر آ رہی اے۔ اور میرا خیال کہندا ایتھے شاید دو براتاں نیں تے اک کوئی ہور برات اے یا اوہ وی ولیمہ ہو سکدا وے۔ جی جناب، یہ میرے ماموں، چاچو، پاپا جان، تایا ابو، بڑے چاچو، بھائی حمزہ، یہ سب لوگ جناب، آپ کو ایڈورٹائز کرا دی ہے میں نے، ٹھیک ہے۔ ایہہ جناب میرے نال میرے ماموں جان نیں اور ایہہ اسیں ماشاءاللہ اسیں چارے بھائی جیہڑے نیں تہانوں اکٹھے نظر آ رہے آں اور ماشاءاللہ بڑا مزہ آ رہیا اے۔ شادی دا ماحول اے اور شادی نوں اسیں اج کر رہے آں سیلیبریٹ تے اسیں اج آئے آں ولیمے تے۔ تے کل طبیعت ناساز ہون دی وجہ دے نال شادی دی ویڈیو نہیں بنا سکے تے اج جناب شادی دی وی تے ولیمے دی دونوں اکٹھیاں ویڈیو جیہڑیاں نا اسیں وچ تیار کر رہے آں۔ مہمان اک دوسرے نوں مل رہے نیں تے اسیں جناب جا رہے آں ہن میرج ہال دے مرکزی دروازے دی طرف۔ جیہڑے نظر آ رہے نیں، ایہہ نیں میرے کزن شہباز شیخ صاحب۔ ہاں جی خان صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ ذرا ٹوپی دا تھوڑا سارا ہیڈ اوپر کرو۔ ہاں، ایس طرح۔ کی حال اے جناب؟ سب ٹھیک ٹھاک اے، آئیو ہن۔ جی چلیے۔ لو جی، اسیں ہن چلے آں جتھے ساڈا استقبال کیتا جانا وے، اسیں اوس طرف جیہڑا نا ہن جا رہے آں۔ ایہہ جناب مہماناں نوں ویلکم کرن واسطے ساڈے ریلیٹو جیہڑے نا کھڑے نیں۔ سب نوں السلام علیکم۔ ایہہ جی میرے بھانجے، میرے کزن، سب ماشاءاللہ ایتھے کھڑے نیں۔ سارے میرے اپنا بھتیجے، بھانجے اور میرے کزن، ایہہ جناب ملنی اسیں کی کر رہے آں۔ چلو۔ السلام علیکم۔ چلو مقصود بھائی، چلو۔ السلام علیکم۔ ٹھیک اے، لائیو چلدی پئی اے۔ ہاں جی، لائیو۔ لو جی، شادی دی تہانوں رنگا رنگ جیہڑی اے نا تقریب تقریباً دکھا دتی۔ ایہہ جی ماشاءاللہ خوبصورت مارگ اے، منہاس مارگ اے۔ تے مہمان ماشاءاللہ اپنی اپنی جگہ تے جیہڑے نیں نا، اوہ براجمان نیں۔ السلام علیکم ظفر بھائی، کی حال اے؟ ٹھیک او جی؟ الحمدللہ۔ ایہہ جی ظفر بھائی نیں، میرے خالہ زاد بیٹے اور میرے بہنوئی وی نیں۔ تے ایہہ میرے خالو جان نیں۔ السلام علیکم خالو جی، کی حال اے؟ کی حال اے بیٹا؟ ایہہ جی میرے کزن سارے اور ایہہ میرے ماشاءاللہ بھانجے اور ایہہ وی میرا بھانجا، ایہہ میرا ڈھلوں بھانجا تے ایہہ حسن بھانجا جناب۔ ایس سائیڈ تے جی ماشاءاللہ مہمان بیٹھے نیں، اگلی سائیڈ تے کافی مہمان جیہڑے نیں اوہ تہانوں نظر آ رہے نیں۔ ایہہ سارے جیہڑے نظر آ رہے نیں میرے کزن نیں ماشاءاللہ۔ ایہہ جناب مختلف فیملیاں جیہڑے ساڈے رشتہ دار نیں، اوہ تہانوں ایتھے نظر آ رہے نیں۔ شادی دے خوبصورت لمحات، اللہ تعالیٰ ہر اک نوں ایہو جہیاں شادیاں اٹینڈ کرن دی توفیق دے، صحت اور تندرستی والی زندگی جیہڑی اے اوہ عطا فرمائے۔ لو جی، ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر تہانوں ویڈیو اچھی لگے تے ویڈیو نوں لائک اور شیئر کرنا اے، تے جیہڑے دوست مینوں نئیں ویکھ رہے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔